اسلام آباد پولیس عمران خان دے وارنٹ گرفتاری لے کے زمان پارک پہنچ گئی۔ ذرائع دے مطابق عمران خان دی توشہ خانہ کیس وچ گرفتاری دا امکان اے۔ عمران خان نوں مکمل قانونی تقاضے پورے کر کے گرفتار کیتا جائے گا۔ بتایا جا رہیا ہے کہ عمران خان اس وقت زمان پارک وچ موجود اے۔ ذرائع دے مطابق اسلام آباد پولیس ایس ایس پی دی قیادت وچ لاہور پہنچی، جس توں بعد لاہور پولیس دی معاونت وچ زمان پارک پہنچ گئی۔ اس حوالے نال اسلام آباد پولیس دا کہنا ہے کہ اسی عدالت دے حکم تے زمان پارک آئے ہاں۔ عمران خان توشہ خانہ کیس وچ عدالت پیش نہیں ہوئے۔ اسلام آباد پولیس نوں عمران خان دی رہائش گاہ دے اندر جان توں روکا جا رہیا ہے، جدکہ پی ٹی I کارکناں نوں زمان پارک پہنچن دا حکم وی دے دتا گیا ہے۔ ایس ایس پی اسلام آباد پولیس دا کہنا ہے کہ عمران خان دی رہائش گاہ نوٹس تے دستخط کران گئے سی، گرفتاری کرن نہیں۔ اوتھے کارکناں نے بدتمیزی کیتی تے گالیاں دتیاں۔ اسی قانون تقاضے پورے کرن آئے سی۔ ذرائع دا دسنا ہے کہ زمان پارک وچ پی ٹی I رہنما شاہ محمود قریشی، فواد چوہدری تے یاسمین راشد سمیت دیگر رہنما وی موجود نیں۔ وزیر اعظم شہباز شریف دو روزہ دورے تے قطر پہنچ گئے۔ وزیر اعظم شہباز شریف دو روزہ دورے تے قطر پہنچ گئے، جتھے اوہ ترقی پذیر ممالک دے متعلق اقوام متحدہ دی کانفرنس وچ شرکت کرن گے۔ دو روزہ کانفرنس اج توں دوحہ وچ شروع ہو گئی ہے۔ ترقی پذیر ممالک دی کانفرنس دا ایہہ پنجواں اجلاس ہے۔ کانفرنس وچ ترقی پذیر ممالک وچ پائیدار ترقی تیز کرن دے اقدامات تے غور ہوئے گا۔ امیر قطر کانفرنس وچ شریک سربراہان مملکت دے اعزاز وچ استقبالیہ دین گے۔ وزیر اعظم شہباز شریف وی امیر قطر دے استقبالیہ وچ شرکت کرن گے۔ وزیر اعظم شہباز شریف 6 مارچ نوں کانفرنس دے اجلاس نال خطاب کرن گے۔ وزیر اعظم کانفرنس وچ شریک رہنماواں تے وفود دے سربراہان نال وی ملن گے۔ ملک اچ مارچ توں ہیٹ ویوز آن دا امکان ہے۔ محکمہ موسمیات نے رواں سال مارچ، اپریل تے مئی دا موسمیاتی جائزہ جاری کر دتا، جس دے اچ 3 ماہ اچ ہیٹ ویوز آن دا امکان ظاہر کیتا گیا ہے۔ موسمیاتی جائزے دے مطابق ملک دے بیشتر حصیاں اچ بارشاں معمول دے مطابق رہن دا امکان ہے، جدکہ خیبر پختونخوا دے شمالی علاقہ تے گلگت بلتستان دے بیشتر علاقیاں اچ معمول توں قدرے کم بارشاں دا امکان ہے۔ ملک دے بیشتر علاقیاں اچ دن تے رات دا درجہ حرارت معمول دے اوسط درجہ حرارت توں زائد رہن دا امکان ہے۔ حالیہ آن والے مہینے اچ گرمی اچ اضافے دا امکان دے باعث ربیع دی فصلاں جلد پک سکدیاں نیں، جدکہ خریف دی کھڑی فصلاں لئی اضافی پانی دی ضرورت پے سکدی ہے۔ درجہ حرارت اچ اضافہ تے خشک موسم دے اسلام آباد تے لاہور اچ پولن سیزن جلد شروع ہو جائے گا۔ موجودہ ماحولیاتی صورتحال میدانی علاقیاں اچ ہیٹ ویوز دا آغاز دی نشاندہی کر رہیا ہے۔ درجہ حرارت بڑھن دے باعث آن والے وقت اچ گھریلو تے زرعی استعمال اچ اضافہ ہوئے گا۔ چیئرمین نیب دی تقرری، وزیر اعظم تے اپوزیشن لیڈر دے درمیان مشاورت دی اندرونی کہانی۔ ذرائع دے مطابق وزیر اعظم شہباز شریف تے قومی اسمبلی اچ اپوزیشن لیڈر راجہ ریاض دی لاہور اچ اہم ملاقات ہوئی۔ ملاقات اچ چیئرمین نیب لئی تن ناماں تے غور کیتا گیا۔ لیفٹیننٹ جنرل ریٹائرڈ نذیر احمد دا نام اپوزیشن لیڈر راجہ ریاض نے تجویز کیتا۔ حکومت نے لیفٹیننٹ جنرل ریٹائرڈ نذیر احمد نوں چیئرمین نیب تعینات کر دتا۔ وزیر اعظم شہباز شریف نے دو سابق ججز دے نام تجویز کیتے۔ وزیر اعظم نے جسٹس ریٹائرڈ دوست محمد تے جسٹس ریٹائرڈ مقبول باقر دا نام تجویز کیتا۔ دونوں رہنماواں دے درمیان راجہ ریاض دے تجویز کردہ نام تے اتفاق ہویا۔ ذرائع نے مزید دسیا ہے کہ لیفٹیننٹ جنرل ریٹائرڈ نذیر احمد نوں اپوزیشن لیڈر راجہ ریاض نے بطور چیئرمین نامزد کر دتا ہے۔ حکومت عمران خان تے اک ہور قاتلانہ حملہ کرانا چاہندی ہے۔ پاکستان تحریک انصاف دے رہنما فواد چوہدری دا کہنا ہے کہ عمران خان دی گرفتاری دی کوئی وی کوشش حالات نوں شدید خراب کر دے گی۔ حکومت عمران خان تے اک ہور قاتلانہ حملہ کرانا چاہندی ہے۔ اک بیان وچ فواد چوہدری دا کہنا سی کہ میں اس نااہل تے پاکستان دشمن حکومت نوں خبردار کرنا چاہ رہیا ہاں۔ فواد چوہدری دا کہنا سی کہ پاکستان نوں مزید بحران وچ نہ دھکیلن تے ہوش نال کم کرن۔ زمان پارک وچ میڈیا نال گفتگو کردے فواد چوہدری دا کہنا سی کہ کسے انسان لئی ممکن نہیں کہ اوہ روز اتنے مقدمات وچ پیش ہوئے۔ انہاں حکمراناں نے ملک تے معیشت نوں ڈبو دتا ہے۔ انہاں حکمراناں دا واحد مقصد ملک وچ فسادات کرنا تاکہ انتخابات ملتوی ہو جان۔ عمران خان دی گرفتاری دا مقصد صرف ملک دے حالات خراب کرنا ہے۔ فواد چوہدری دا کہنا سی کہ حکومت فسطائیت دا مظاہرہ کر رہی ہے۔ حکومت ملک وچ امن و امان دا مسئلہ کھڑا کرنا چاہندی ہے۔ حکومت پی ٹی I دے کارکناں نوں اشتعال دلانا چاہندی ہے۔ حکومت عمران خان تے اک ہور قاتلانہ حملہ کرانا چاہندی ہے۔ انہاں دا کہنا سی کہ شہباز شریف تے محسن نقوی وچ کوئی فرق نہیں۔ اسی عدالتاں وچ قانون دے مطابق ڈیل کر رہے ہاں۔ حکومت انتخابات توں فرار چاہندی ہے۔ عدالتاں اک بھگوڑے نوں نہیں بلا رہیاں۔ اس موقع تے شاہ محمود قریشی دا کہنا سی کہ اسی نوٹس دیکھ لیا ہے، نوٹس وچ گرفتاری دا حکم نہیں۔ وکلا نال مشاورت توں بعد لائحہ عمل دا اعلان کراں گے۔ ساڈا سیاسی ردعمل وی ہوئے گا، لیکن بلا وجہ گھبران دی ضرورت نہیں۔